بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی ایہہ ویڈیو بڑی اہم جے تے اس نوں تھوڑی جیہی لمی بے شک ہو جائے گی، لیکن اس نوں اینڈ تک ضرور ویکھنا۔ پچھلے دناں چ میں بلال پاشا، جیہڑا اک CS officer سی، اوہدے والد دا جا کے انٹرویو کیتا۔ تے انٹرویو کرن توں بعد میں بڑی دیر سوچدا رہیا، بلکہ 2-3 دن ہو گئے نیں اس انٹرویو نوں، میں 2-3 دن توں اس سوچ وچار چ ہی ہاں کہ اس نے وڈی کامیابی حاصل کرن توں بعد ایڈا وڈا اوہنے قدم کیوں چکیا، اوہنے خودکشی کیوں کیتی؟ اصل دوستو، وجہ ہے کہ اسی ساری زندگی اپنے سٹیٹس نوں لبھن واسطے، اپنے آپ نوں اتلے مقام تے پہنچان واسطے، معاشرے دے وچ اک ناں بنان واسطے اسی ساری زندگی محنت کردے ہاں تے اسی اس سسٹم دے وچ انج پھس جانے ہاں کہ سانوں اپنی سرت ہی نہیں رہندی۔ ہن بلال پاشا جیہڑا سی، اوہ مکتب توں اوہنے اپنی پڑھائی شروع کیتی تے مکتب توں پڑھن توں بعد اوہ ہائی سکول گیا، ہائی سکول میٹرک کیتی، میٹرک کرن توں بعد ملتان چلا گیا گھر چھوڑ کے۔ ملتان اوتھے اوہنے FSc کیتی، FSc توں بعد ایگریکلچر یونیورسٹی فیصل آباد چلا گیا، اوتھے اس نے MPhil کیتا۔ MPhil کرن توں بعد اس نے کوئی چار پنج سرکاری نوکریاں کیتیاں، اوہدے سب انسپکٹر دی جاب کیتی اوہنے۔ اس توں بعد اس نے CSS دی تیاری کرن لگ گیا۔ تیاری کرن توں بعد اوہ CSS officer بھرتی ہو گیا۔ ہن ساری زندگی اک سرکل وچ ہی محنت تے لگیا رہیا۔ ہن اوہ پتہ نہیں اپنے گھر والے نوں ٹائم کنا دیندا سی، اپنے دوستاں نوں کنا ٹائم دیندا سی، اپنے ماں باپ نوں کنا ٹائم دیندا سی۔ اچھا، اوہدے جیہڑے والد دا میں انٹرویو کیتا، انٹرویو وچ مینوں اوہناں نے دسیا، اوہدے والد نے، کہ پچھلے 6، 7، 8 مہینیاں توں اوہ گھر نہیں آیا۔ ہن اک بندہ 8 مہینیاں توں اپنی فیملی دے کسے ممبر نوں نہیں ملیا، فون تے ہی گل کر رہیا ہے۔ تے فیر اوہدے آخری لفظ ایہہ وی سن اوہدے والد، بلال پاشا دے والد دے، کہ بلال پاشا کہہ رہیا سی کہ میں نوکری توں بہت تنگ آ گیا، میرا دل کردا ہے کہ میں گھر آ جاواں۔ بلال پاشا نے اک سٹیٹس لے لیا، اک مقام لے لیا، معاشرے دی عزت بنا لئی اوہنے، لیکن اوہ میرے خیال دے حساب نال اوہ اپنے آپ نوں اس سسٹم which adjust نہیں کر سکیا۔ ایڈے وڈے سسٹم which چلا تاں گیا، لیکن اس سسٹم دا جیہڑا بوجھ ہے نا، اوہ نہیں چک سکیا۔ اس طرح کئی ساڈے نوجوان نیں، کئی اسی ایسے سسٹم دے وچ رہندے ہویاں اسی کامیابیاں سمیٹ لینے ہاں، اسی اس جیہڑا ساڈا اک مقصد ہوندا، اس مقصد تے پہنچ ضرور جانے ہاں، لیکن 99% لوک میں ویکھے نیں کہ اوہ اگر بڑے اچے سٹیٹس تے وی نیں نا، اوہناں کول گڈیاں نیں، بنگلے نیں، شہرت ہے، ہر چیز ہے، لیکن اندروں اوہناں دا کوئی نہ کوئی دکھ ضرور ہوندا ہی ہے، جیہڑا اوہناں نوں کھاندا ہی رہندا ہے، کھاندا ہی رہندا ہے۔ خوش نہیں ہوندے اپنی اس زندگی تے، بے شک ایڈا وڈا سٹیٹس اوہناں لے لیا۔ تے خوشی بندے نوں کدوں ہوندی ہے، بندہ کدوں خوش رہ سکدا ہے؟ تے ساڈا اسلام جیہا اک بڑا سوہنا دین ہے، اوہ وی دسدا ہے، اس توں ثابت وی ہے کہ غریب تہاڈے کول آ جاوے، غریب دوست بناؤ، اوہناں دے کندھے تے ہتھ رکھو، اوہ چھوٹیاں چھوٹیاں اوہناں دیاں ضرورتاں پوریاں کریا کرو۔ اپنے رشتہ داراں نوں، دوستاں نوں، بھین بھائیاں نوں ٹائم دیا کرو، ماں پیو کول بہیا کرو، ذہنی تے دلی سکون ملے گا تہانوں۔ اسی ایہناں چیزاں توں بہت دور چلے گئے ہاں۔ جدوں اسی اک ڈگر تے ہی لگے ہوئے ہاں، اک اس سسٹم چ لگے ہاں کہ اسی ایہہ اک چیز حاصل کرنی ہے، اسی سارے رشتیاں نوں پچھے چھڈ دتا ایہناں نوں۔ سیانے کہندے نیں وی اک دور سی کہ اک بندہ کماندا سی، 10 جی کھاندے سن، برکتاں سن اوہدے وچ۔ اوہدے چ برکتاں ایہہ ہی سن نا، جو لبھی اوہ کھا لئی۔ ہن کی ہے، اسی اپنے سٹیٹس نوں ویکھدے ہاں جی، ساڈے کول اچھا موبائل فون ہووے، اچھی گڈی ہووے، اچھی رہائش گاہ ہووے، اچھا خاصا بزنس ہووے ساڈا۔ اس ڈگر وچ لگ کے اسی پچھلے سارے رشتیاں نوں چھوڑ دتا۔ سکون سارا رشتیاں چ ہی ہے، سکون سارا تہاڈے دوستاں چ ہی ہے، اوہناں چ اٹھو بہو گے نہیں، تہانوں سکون نہیں ملے گا۔ اک ڈگر ہی تسی، عجیب جیہی ڈگر تے اسی لگ گئے ہاں۔ مطلب میں تہانوں نہیں کہہ رہیا، مطلب سارے اسی ایہدے شامل ہاں، وچے میں وی شامل ہاں کہ اسی اس ڈگر دے مگر لگے ہاں۔ عمر ساڈی کنی ایوریج آ رہی، 50-60 سال عمر، 40 سال تک اسی اس ڈگر چ لگ لگ کے سارے رشتیاں نوں پچھے چھڈ کے لگے رہنے ہاں۔ 40 سال جدوں عمر ساڈی ہوندی، فیر جا کے اسی کسے مقام تے اپڑدے ہاں۔ پچھے 10-12 سال زندگی رہ جاندی ہے۔ اوہ 10-12 سال زندگی فیر بہہ کے سوچدے ہاں کہ یار، ایہہ کی کیتا ساری زندگی اسی، بس پیسہ ہی کماندے رہ گئے۔ جیہڑا مقصد اس دنیا چ لے کے آئے ہاں، اس مقصد واسطے اسی کی کیتا؟ فیر بہہ کے بڑی پریشانی تے بڑی اپنے آپ نال بندے نوں شرمندگی وی ہوندی، کوفت وی ہوندی ہے۔ تے میں سارے دوستاں نوں جیہڑے میری ایہہ ویڈیو ویکھ رہے نیں، اوہناں نوں اک میسج دیاں گا کہ ایڈے وڈے سسٹم دے پچھے نہ لگ جاؤ کہ جیندے چ تسی پہنچ تاں جاؤ، اس سسٹم وچ وڑ جاؤ، اس سسٹم وچ تہاڈی انٹری ہو جاوے، لیکن اس سسٹم وچ بعد چ ایڈجسٹ نہ کر سکو، فیر تہاڈا وی کدھرے حال اوہی بلال پاشے والا نہ ہووے۔ تمام دوست جیہڑے میری ویڈیو ویکھ رہے نیں، اوہ مینوں کمنٹ ضرور کرن کہ بلال پاشا کیا اس سسٹم the بوجھ نہیں چک سکیا یا ایندے وچ اوہدی موت دی کوئی وجہ ہور ہے۔ اور اس طرح دے ساڈے کنے ہی ہور نوجوان جیہڑے نیں، ایہو جہے سسٹم جدوں انٹری کر لیندے نیں تے اوہ اوہدا بوجھ نہیں چک سکدے۔ کیا سانوں ایہو جہے سسٹم دے وچ جانا چاہیدا ہے یا نہیں جانا چاہیدا؟ السلام علیکم۔